الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة پڑھیے، پڑھیے، الصلاة والسلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی۔ اللہ اکبر۔ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی۔ خدا کا ذکر کرتے تھے، نبی کی دید ہوتی تھی۔ ہاں، اسی لیے ہم فخر سے کہتے ہیں، ہمارے ہیں صحابہ، گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ۔ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ۔ ہاں۔ اور حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ اس دور میں یہ اعادہ کرنا اور اس چیز کو دہرانا اب ضروری ہو گیا ہے۔ ہر مسلمان کے اندر صحابہ کی محبت ہے، لیکن اب آپ کو بولنا پڑے گا۔ کیا بولنا پڑے گا؟ کہ ہمارا یہ ایمان ہے، یہ میرا اپنا لکھا ہوا کلام ہے، الحمدللہ، کہ ہمارا یہ عقیدہ ہے کہ حب علی ہمارا ایمان ہے، پر ایمان کی علامت یہ ہے کہ صحابہ سے محبت کی جائے۔ نہیں، آپ غور کریں میں کیا کہہ رہا ہوں۔ حب علی ہمارا ایمان ہے، حب علی ہمارا ایمان ہے۔ اس ایمان کا تقاضا یہ ہے کہ صحابہ سے وفا کی جائے۔ آپ اس بات کو نوٹ کر لیں، حب علی ہمارا ایمان ہے اور ایمان کا تقاضا ہوتا ہے، تو حب علی کے ایمان کا تقاضا یہ ہے کہ صحابہ کا احترام کیا جائے اور ان سے محبت کی جائے۔ تو یہ اعادہ ہے اور یہ نعرہ ہے اور یہ ہمارا دعویٰ ہے، تو اس کو دہراتے رہنا چاہیے، یہ ہمارا عقیدہ ہے۔ کیا؟ حق حب علی کا، حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ ہیں آج بھی صدیق و عمر زندہ جہاں میں، سرکار کے قدموں میں بقا ہے کہ نہیں ہے؟ صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ اور در عثمان پہ پہرا تھا، حسین و حسن کا، حسنین کی سنت کو ادا کرتے رہیں گے۔ اللہ اکبر۔ بچیو، بیلیو، بزرگو، ہر دور وچ اپنے اپنے ایمان اور دین دے تقاضے ہوندے نیں جنہاں نوں پورا کرنا لازم ہے۔ ہر دور وچ ہی صحابہ نوں مننا چاہیدا، لیکن ہن چونکہ اس دور وچ زیادہ تر لوگ صحابہ دے نقائص کڈھدے نیں، تو اس دور وچ لازم ہے کہ امت نوں صحابہ دی تعریف کر کے انہاں دی شان توں آگاہ کیتا جائے۔ سمجھ آ گئی میرے بچے؟ ایہدے اتے میں اک حدیث شریف رسول اللہ دی پیش کرنا۔ کسے پیر دا، عالم دا، مولوی دا قول پیش کرن توں پہلے کہ انہاں میں صحابی جو نبی دے نیں، تو میں سوہنے نبی دی گل پیش کراں کہ میرے نبی اپنے صحابہ دے بارے کی خیال فرماندے آ۔ میرے حضور فرماندے نیں، میری گل ہووے تے تہانوں اختیار ہے منو یا نہ منو، لیکن حضور دی گل ہووے تے تہاڈے کول اختیار نہیں، بس نہیں مننی۔ اس گل نوں سمجھدے آ؟ میری گل ہووے تے تہاڈے کول اختیار ہے منو یا، تہاڈی گل ہووے تے میرے کول اختیار ہے میں مناں یا، لیکن جدوں گل ہووے نا بھئی ایہہ گل حضور دی ہے، تے فیر ساڈے کول اختیار نہیں۔ کیوں؟ اللہ فرماندے نیں، ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضی اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ۔ کسے مومن مرد اور عورت کول ایہہ اختیار نہیں کہ اللہ تے اوہدا رسول فیصلہ کر دین تے اوہ آکھن بس ساڈے کول اجے ایہدے اُتے ریجیکٹ کرن دا اختیار ہے۔ ان یکون لہم الخیرۃ، تہاڈے کول ہن کوئی اختیار، فیصلہ حضور دا ہے، ان مننا ایمان ہے، اختیار نہیں رہیا۔ آیت نمبر 2، اللہ فرماندے نیں، فلا وربک لا یؤمنون۔ محبوبا، اوہ بندہ مومن ہی نہیں، حتی یحکموک فیما شجر بینہم، جدوں اوہ تہانوں فیصلہ کرن والا نہ من لین، اونا چر منن توں بغیر مومن نہیں ہونا۔ ثم لا یجدوا فی انفسہم حرجا۔ بندہ کسے ڈیرے دار کول جائے نا تے اوہ ڈیرا بنھے، تو بندے نوں اختیار ہے بھئی اوہ ڈیرے عدالت وچ نہ منے تے آکھے بھئی مینوں فیصلہ منظور نہیں، میں اگاں لے جانا ہے، میرا دل نہیں منیا۔ اللہ فرماندے نیں، ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت۔ میرا نبی فیصلہ کرے تے تیرا دل وی ایہہ نہ آکھے بھئی مینوں سمجھ نہیں آئی، دل وی آکھے منیا ہے، منیا ہے۔ آیت نمبر 3، اللہ فرماندے نیں، یا ایھا الذین آمنوا ان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ ایمان والو، جدوں تہاڈے چ کوئی تنازع ہو جائے، کسے مسئلہ دے اندر جھگڑا ہو جائے، تو اوہدا فیصلہ آپ نہ کرو، جویں اللہ دا رسول فرماندا جے، اونج کرو۔ آیت نمبر 4، اللہ فرماندے نیں، وما ینطق عن الہوی ان ھو الا وحی یوحی۔ میرا نبی آپے بولدا ہی نہیں جنا چر وحی نہ آوے۔ میرے نبی دا کلام وحی الہی ہے۔ قرآن ہووے تے تاں وی وحی ہے، حدیث ہووے تے تاں وی وحی ہے۔ فرق اینا ہے وحی متلو اور غیر متلو دا۔ کجھ وحی اوہ ہے جیہدی تلاوت ہوندی ہے قرآن، اور کجھ اوہ ہے جیہدی نماز وچ تلاوت نہیں ہوندی۔ حضور دے ہر منہ چوں نکلیا لفظ وحی توں بغیر نہیں۔ لہذا جو وحی ہے، اوہدے اُتے ساڈی سوچ دا اطلاق نہیں ہوندا۔ جو سائیں فرما دین، اوہ من لو۔ ایہہ چار آیتاں چار یار دی نسبت نال ایہہ دسدیاں نیں کہ تہاڈی ساڈی گل ہووے تے ساڈے کول اختیار ہے، جدوں رسول اللہ دی گل ہووے تے منن توں بغیر واہ کوئی نہ رہنی۔ جے نہیں مننی، اس دائرے توں باہر ہو جانا۔ ایہہ اک ہی گل میں کرنی ہے جے تساں سمجھ لئی۔ چار آیتاں کہ فیصلہ نبی دا ہے، اگوں فیصلہ تے تقریر ختم۔ ہن مڑ تھوڑی جہی تفصیل کر لاں گے، ذرا سنگی وی راضی ہو جان۔ تقریر دا مرکز ایہہ چار آیتاں نیں۔ آکھو تے مڑ پڑھ دینا، نہیں تے یاد رکھ لو، میں پڑھ چکیا۔ فیر پڑھ دینا۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضی اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ۔ وما ینطق عن الہوی ان ھو الا وحی یوحی۔ میرا اللہ فرماندا ہے، یا ایھا الذین آمنوا ان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ چار آیتاں چ اللہ فرماندا ہے، آپ نہ فیصلہ کریا ہے۔ تسی اج گوبھی آلو پکانے یا مٹر آلو پکانے، ایہہ تسی فیصلہ کر سکدے ہو۔ لیکن کنوں کیویں مننا ہے، ایہہ فیصلہ تسی نہیں کرنا، ایہہ تہاڈا اختیار نہیں، ایہہ دین فیصلہ کرنا ہے۔ آؤ حضور دا فیصلہ سنو۔ چار قرآن دیاں آیتاں چ اللہ فرمایا ہے کہ نبی دے فیصلے توں بعد اپنا نہ کریا۔ تہاڈے کول اختیار ہی نہیں اوہدے اُتے ریجیکٹ کرو یا آبجیکشن کرو۔ نو آبجیکشن، کیونکہ فیصلہ حضور دا ہے۔ سنو، چار یار دی نسبت نال چار آیتاں، اگے حدیث پاک۔ میرے نبی پاک فرماندے، ہائے، میرے تے نہ ترجمے تے یقین ہووے، حامد صاحب توں کرا لو، حامد صاحب تے نہ یقین ہووے، کسے ہور عربی لغت والے بندے توں، کسے عالم توں، ماہر توں ترجمہ کرا لو بھئی حدیث دا ترجمہ انج ہی ہے جیویں اس کیتا ہے یا کوئی وچ گڑبڑ ہے۔ توجہ ہو گئی؟ میرے نبی پاک ارشاد فرماندے نیں، حدیث مشکوٰۃ وچ موجود ہے، سألت ربی عن اختلاف اصحابی، میں نے اپنے رب سے اپنے صحابہ کے اختلاف کے بارے میں جو ان کے درمیان ہوگا سوال کیا۔ اللہ توں میں سوال کیتا ہے بھئی جیہڑا ایہہ میرے صحابہ دی آپس وچ جھگڑا ہونا ہے، لڑائی ہونی ہے، انہاں دے بارے مالکا کی حکم رکھنا چاہیدا ہے؟ ایہدا مطلب ہے جیہڑیاں کوئی چھوٹیاں موٹیاں وچ لڑائیاں ہوئیاں نیں، اللہ نوں وی پتہ سی تے اللہ دے رسول نوں وی پتہ با ہونیاں نیں۔ او بھائیا، حضور جو قیامت تائیں جو کجھ ہونا اوہ جاندے نیں، تے جیہڑا حضور توں فوراً بعد ہونا، حضور اوہنوں کوئی نہ جاندے؟ سندے پئے ہو؟ تاں فرماندے نیں، سألت ربی، میں نے سوال کیا اپنے رب سے۔ کس بارے میں؟ عن اختلاف اصحابی، اپنے صحابہ کے آپس کے اختلاف کے بارے میں۔ فأوحی الی، تے اللہ نے میرے تے وحی نازل کیتی، یا محمد، محمد سوہنیا، ان اصحابک عندی بمنزلۃ النجوم۔ محبوب سوہنیا، تیرے سارے صحابہ میرے نزدیک ہدایت دے ستارے نیں، ستاریاں دی مانند نیں۔ سوال کیتا اختلاف دا۔ کی؟ اختلاف دا، کہ اختلاف انہاں دا ہونا ہے تے مڑ انہاں دے بارے حکم کی ہے؟ کہ اللہ فرمایا، بھاویں اختلاف ہووے، ہین مڑ وی ستارے ہی۔ ولکل نور، تے ستارے سارے نور والے ہوندے نیں۔ ولکل نور، ستارے سارے نور والے ہوندے نیں۔ بعضها اقوی من بعض، کسے دی چمک زیادہ ہوندی ہے تے کسے دی گھٹ ہوندی ہے، ہوندے سارے چمک والے ہی نیں۔ آپ نوں سمجھ آ گئی حضرت؟ اس حدیث پاک وچ حضور فیصلہ دے گئے نیں اور حضور نوں فیصلہ اللہ دتا ہے۔ اللہ حضور نوں فیصلہ سنایا تے حضور نے سانوں سنایا ہے۔ حضور نے من لیا، لہذا ہن اگاں سانوں دسیا نے، سانوں وی مننا پونا ہے۔ کی؟ کہ اختلاف بھاویں ہووے، تسی ساریاں نے ہدایت دے ستارے وی مننا ہے تے ساریاں نے نور والا وی مننا جے۔ میرے نبی دی آل وی نور والی تے میرے نبی دے یار وی نور والے۔ میرے نبی دی آل وی نور والی تے میرے نبی دے یار وی۔ بھاجی، ہولی کیوں بولدے ہو؟ نبی دے صحابہ نور والے، نبی دے صحابہ۔ ایتھے گل رکھنی، حضور دی آل وی نور والی تے حضور دے صحابہ وی نور والے۔ ہاں، ایہہ میں نہیں آکھیا، ولکل نور، اللہ فرما رہیا ہے، محبوب سوہنیا، تیرے سارے یار نور والے۔ ویسے اگر آپ نوں کسے ذہن وچ کوئی خودخودی ہووے، اس خودخودی دا علاج ایہہ پیا کرنا با حضور جیہڑی پہاڑی تے پیر رکھن، اوہنوں جو جبل نور من لیندے ہو، تے جے صدیق موڈھیاں تے چائی رکھیا، جے انہاں نوں من لو تے کی ہوندا ہے؟ خودخودی ہو سکدی نا، لے مڑ انج کیویں پئے آہندے ہو؟ بندے تے نبی نہیں نور مندے۔ میں کہیا اسی بندیاں دی گل نہیں پئے کردے، اسی اللہ سوہنے دی گل تے اللہ دے حبیب دی پئے کردے ہاں۔ سب کے لیے نور ہے، سب نور والے ہیں۔ جیہدے کول علم ہے، اوہدے کول ہی نور ہے۔ جیہدے کول علم ہے، اوہدے کول ہی، جیہدے کول علم ہے، اوہدے کول نور ہے۔ اور میں تہانوں اک، بندے آہندے نا بھائی، حفاظتی ٹیکہ لوا چھڈیا۔ میں تہانوں اک حفاظتی ٹیکہ دس چھڈنا۔ اعلیٰ حضرت عظیم البرکت امام اہل سنت امام احمد رضا دا دامن فکری طور تے نہ چھڈیا جے، اللہ دے فضل نال ساڈا بیڑا ہی پار ہو جائے۔ اجے تک جتنی دنیا لنگھ گئی ہے اعلیٰ حضرت توں بعد، اجے تائیں میرے عقیدے دے مطابق، میری سوچ دے مطابق، میری تحقیق دے مطابق، اجے تائیں اعلیٰ حضرت سن بتھیرے نیں۔ اجے کوئی سانوں ایسی لوڑ نہیں پئی کہ اسی نویں تحقیق کریے، جیہڑی اعلیٰ حضرت کر گئے نیں جی، اوہ وی بڑی ہے۔ کوئی سمجھ آئی؟ اور میں عرض کراں گا کہ جیہڑا وی عقائد متفقہ اہل سنت و جماعت توں ہٹ کے کسے آیت یا حدیث دی تشریح کرے، اسی اوہ تشریح نہیں مننی، اسی اوہ تشریح مننی ہے جیہڑی احمد رضا کیتی۔ پترا، اوہ آ تہاڈے واسطے گلاں۔ بھئی نویں تشریح کوئی کرے نا، ہن بھئی میں نویں تشریح کرنا، انہاں آکھیا، "بھا جی رہن دیو، اعلیٰ حضرت دی تشریح چنگی ہے۔" نہیں سمجھ آئی؟ اے میرے عزیز، میرے دوست، اس فتنیاں دے دور وچ اوہ تہانوں اس توں سمجھائنا، بس تہانوں سمجھ آ جائے۔ اس دور وچ جیہڑا بندہ امام احمد رضا نال اے، فتنے اوندا کچھ نہیں وگاڑ سکدے۔ جی ہاں۔ اوہ انج جیویں اوہنوں حفاظتی ٹیکے لگے نیں، ہن پولیو ہو ہی نہیں سکدا۔ تے جس بندے نوں پولیو ہویا ہووے نا، اوہ سدھی لین تے وی ٹریا ہووے تے لگدا ہے ڈنگا ٹردا ہے۔ حالانکہ اوہ سدھی آہندا، میں سدھی لین تے آں، لیکن اوہ توں ہے سدھی تے ڈنگا کیوں ہے؟ مینوں پولیو ہویا سی۔ میں آکھیا جے احمد رضا والا انجیکشن تے لگا ہوندا تے پھر پولیو ہونا ہی کوئی نہ۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ میں کہیا مولوی توں تھوڑا جیہا ڈنگا ہے۔ اوہ کہے، نہیں، نہیں، میں صحیح ٹردا پیا۔ میں آکھیا، نہیں، تھوڑا جیہا چھکنا ہے۔ کوئی سمجھ آئی؟ میں کہیا، توں تھوڑا جیہا چھکنا ہے تے تینوں مینوں شک ہے پولیو ہویا ہے۔ ٹیکہ نہیں لگا؟ ہائے، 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 ہائے۔ جے احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ دی چھاں فکری تہاڈے سر تے رہی، زمانے دی دھپ تہانوں کجھ نہیں آکھے گی۔ اعلیٰ حضرت دی فکری چھتری دے ہیٹھ رہیا ہے۔ بندے آہندے نیں، بندیاں ٹوکرے ہیٹھ رکھنا ہے۔ میں کہیا، نہیں، ٹوکرا کوئی نہیں، اونج کڈھ کے وی ویکھے نیں۔ کسے نے ایدے کاں چا لیا تے کسے نے ایدے کوے چا لیا نیں۔ ٹوکرے چلو تھوڑے جیہے سوڑے رہے ہوسن، پر محفوظ رہے نیں۔ نہیں سمجھ آئی؟ میں کہیا ٹوکرا تے تھوڑا، پر جیہڑے وچ ٹوکرے دے رہے نیں، انہاں نوں آکھیا کسے کجھ نہیں، حفاظت وچ رہے نیں۔ جیہڑے ٹوکرے چوں نکلے نیں، انہاں نوں اڈائی وی تے کاں بدھا ہے نا، چیں چیں پئی ہوندی ہے۔ جی، اے میرے عزیز، اے میرے دوست، یاد کر لو، فقیراں دا عقیدہ کی ہے؟ کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ پھیر نہ یاراں توں، کنڈ کر نہ توں پنجاں نوں۔ جیہڑا پنج تن پاک دا منکر ہے، اوہدے نال ساڈا کیہڑا جوڑ ہے بھائی؟ نہ، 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 بھا جی چھڈو پراں۔ بھا جی ساڈا لین دین ہی کوئی نہیں۔ اسی تے اعلیٰ حضرت دے منن والے آں، جانے من۔ آؤ میرے بچو، یاد کر لو، کنڈ کر نہ توں پنجاں نوں۔ کدوں کوئی اوہ بندے دا پتر ہے جیہڑا پنجاں ول کنڈ کردا ہے؟ میں تے اوہنوں بندے دا پتر ہی نہیں مندا۔ مسلمان تے مڑ اگلی ڈگری ہے۔ مسلمان اوہ سی ہونا نا جیہڑا بندے دا پتر ہے۔ میں آہنا اوہ بندے دا پتر ہی نہیں جیہڑا پنج تن پاک ول کنڈ کرے۔ کیوں اوئے؟ بھائیو، ہور کیویں منانا جے ساڈے؟ اسی اونج ہی مننے آں جیویں سانوں حضور پاک دس گئے۔ دس رہیا میرے عزیزو، کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ پھیر نہ یاراں توں، کنڈ کر نہ توں پنجاں نوں، کنڈ کر نہ توں پنجاں نوں، منہ پھیر نہ یاراں توں، پنجاں نوں جے مننا ای، مڑ چار ضروری۔ واہ سجن واہ۔ لو جی، بندے تیار۔ بالکل، ایہہ میں گارنٹی دینا بھئی، ایہہ بندے بالکل تیار نیں، ایہناں نوں کوئی جراثیم نہیں جی، ایہہ جراثیماں والے نہیں۔ جراثیماں والے وی چہرے اسی ویکھ لینے آں، سانوں پتہ لگ جاندا ہے بھئی آہ بیمار ہے۔ ایویں نہیں پتہ لگ جاندا بھئی بیمار؟ تہانوں جٹاں نہیں لگ جاندا؟ کوئی سمجھ آئی ہے کوئی؟ آہ جیہڑی مجھ بیمار ہووے، تہانوں ایویں پتہ لگ جاندا ہے بھئی ایندی اج اگالی ہور میں۔ جٹ آہندے نیں، میں کہیا، خیری میری پٹھے کھاندی پئی آ؟ اس آکھیا، کھاندی پئی ہے، پر اگالی ہور میں کردی ہے۔ میں کہیا، مڑ ایندا کی معنی ہے؟ اس آکھیا، ایندا مطلب ہے بھئی کوئی نقص ہے اس۔ یقین کرو، بندے آہندے رہندے نیں بس اسی سنی آں، ہتھ اسی اجے بنھے نیں۔ میں کہیا، ہتھ بنھیاں پتہ نہیں لگنا بس سنی ہے کہ نہ۔ ایتھے احمد رضا دا ٹیسٹر لگنا اے۔ کوئی سمجھ آئی کوئی؟ او جیہڑے بھائی جان ساڈے کول آؤندے نیں بستریاں والے، ہتھ انہاں بنھے نیں، تے انہاں نوں سنی کیوں نہ مندے؟ بھائی جان آؤندے نئیں آ ساڈے مسیتاں چ تبلیغ واسطے، انہاں نوں سنی کیوں نہ مندے؟ انہاں ہتھ تے بنھے نیں، تہاڈے نالوں ڈاڈھے بنھے نیں۔ بلکہ انہاں چھڈے ای کدی نئیں، اسی کدی کدی بنھنے آں، بلکہ ساڈے چ کجھ او بندے وی نیں جیہڑے صرف عید تے بنھدے نیں، اگے پچھے انہاں بنھے ای کدی نئیں۔ او شدے تے چھڈدے ای کوئی نئیں، پنج ویلے وی بنھی نیں، اشراق، چاشت، تہجد ہر ویلے اج کیتی کھلوتے نیں۔ تسی آہندے ہو جی ہتھ بنھے نیں پر سنی نئیں۔ میں کہیا ایہدا مطلب ہویا بھئی نرے ہتھ بنھنے سنیت دی علامت نئیں۔ ہتھ بھاویں چھڈ دے، کیونکہ غوث پاک وی چھڈ دتے آئے نا۔ غوث پاک رفع الیدین کردے آئے۔ سنی ہون دی نشانی ویکھنی آ تے غوث پاک دے عقیدے پڑھ۔ بندہ عقیدے نال سنی ہوندا اے، ہتھ چھڈن بنھن نال سنی نئیں ہوندا۔ ایہہ گل وی تہاڈے ذہن وچ بہانی ضروری اے بھئی جیہڑا ہتھ بنھ لے او سنی نہ۔ امام اعظم کولوں صرف ایہہ تے نئیں نا سکھنا بھئی ہتھ بنھی دے نیں۔ جتھے جتھے امام اعظم رحمۃ اللہ علیہ کھلارے، انہاں ساریاں تھاں تے کھلو، تقلید تاں پوری ہونی۔ جی، فقہ اکبر صرف فقہ دی کتاب نئیں۔ فقہ اکبر، امام اعظم رحمۃ اللہ علیہ دی تصنیف فقہ اکبر، اور پھر اگوں شرح فقہ اکبر، ایہہ صرف فقہ دیاں کتاباں نئیں، بھئی نماز کیویں پڑھنی اے تے طلاق کیویں دینی تے نکاح کیویں پڑھنا اے، نا۔ انہاں وچ ایہہ وی لکھیا اے اللہ نوں کیویں مننا اے تے رسول اللہ نوں کیویں مننا اے تے آل نوں کیویں مننا اے تے صحابہ نوں کیویں مننا اے۔ عقیدہ طحاویہ نصاب اے اہل سنہ و جماعت دا عقائد وچ۔ امام طحاوی علیہ الرحمہ نے لکھیا اے، لا نذکرہم الا بخیر۔ اہل سنت دی علامت ایہہ وے کہ او جدوں وی صحابہ دا ذکر کرے، خیر نال کردا اے۔ ہن علامت یاد رکھیا اے۔ امام طحاوی کی لکھیا اے کہ جیہڑا بندہ صحابہ دا ذکر جدوں وی کرے، خیر نال کرے، او سنی ہونا اے۔ اک علامت سنی ہون دی وی اے، صحابہ دا جدوں وی تذکرہ کرے گا، خیر نال کرے گا۔ اک علامت حضور نے دسی اے، فرمایا، لا یحب علیا الا مؤمن ولا یبغضہ الا منافق۔ بے ایمان بندہ علی نال محبت نئیں کر سکدا، علی دی محبت توں مومن تے منافق دی سیان کریا کرو۔ بے ایمان دی سیان کرنی ہووے تے علی پاک سرکار دے نام لیا کرو۔ جے دل ٹھر جاوس تے سمجھیا اے سنی پکا اے۔ اے عزیزانِ ذی وقار، تاں میں آہنا ہوناں میرے بیلیو، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر تیرے۔ علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر۔ غماں دے طوفان تیرے نیڑے وی نہیں آن گے، علی علی کر تیرے۔ مل کے علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر تیرے۔ ایمان والے تے بے ایمان دی سیان کر، علی علی کر تیرے۔ غماں دے طوفان تیرے نیڑے وی نہیں آن گے، علی علی، ہر دم علی علی کر تیرے۔ ہاں میرے عزیز، علی دا نام بے ایمان تے منافق دی سیان اے، تاں آہنا پیا پڑھ علی علی، ہر دم علی علی کر تیرے۔ علی علی کر تیرے دکھ مک جان گے۔ منم غلام علی، علی امام منستو، ہزار جان گرامی فدائے نام علی استو۔ علی علی کر تیرے دکھ مک جان گے شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار۔ لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ علی علی پڑھ تیرے دکھ مک جان گے، علی علی کر۔ زندہ باد۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ الحمدللہ رب العالمین۔ میرا تے انہاں سنیاں دا ایمان تے عقیدہ ہے، اسی ہر دم کہنا، دب کے آکھو علی علی۔ اسی ہر دم کہنا، ہر سنی دا عقیدہ ہے، اسی ہر دم کہنا علی علی، میں ہر دم کہنا۔ ذرا گونج ہونی چاہیدی ہے یار، بندیاں نوں پتہ لگے علی دے نوکر بیٹھے نیں۔ میں ہر دم کہنا، اے ذرا مسجد دی چھت ہی پتہ لگے۔ میں ہر دم کہنا علی علی، میں ہر دم۔ بھاویں روکے جگ سارا، میں نعرہ لانا، میں ہر دم کہنا علی علی، میں ہر دم کہنا۔ اے پترا، اس توں آہنا کہ تہاڈے کن وچ کوئی ایہہ نہ ایویں گندی گل پا جائے، علی نوں کوئی نہیں مندے، صحابہ دا ناں لیندے ہے۔ تہاڈے ذہن وچ کوئی ایہہ گل نہ پا جائے، اس توں تہانوں سمجھینے آں۔ با علی علی وی سکھنی ہے تے ساڈے کولوں وی سکھنی ہے، صحابہ صحابہ وی سکھنی ہے تے ساڈے سنیاں کولوں وی سکھنی ہے۔ ساڈے توں مراد میں نہیں، میں تے اک ادنیٰ جیہا بندہ، اکابرین اہل سنت دی بات کر رہیا۔ اے میرے معزز حضرات، حضور دے صحابہ اور حضور دے آل دا دامن نہ چھوڑیا ہے، دوواں دا دامن تھام کے رکھیا۔ اللہ تہاڈے تے میرے بیڑے پار کرے۔ الحمدللہ رب العالمین۔